مدینے والے دا اسی صدقہ نبی دا کھانے گا ستھوں نمک حرامی نہیں ہوندی اسی صدقہ نبی دا کھانے گا ستھوں نمک حرامی نہیں ہوندی کیونکہ ساڈی نسلاں نے بھی کھانا اے لوڑ مدینے والے دا ساڈی نسلاں نے بھی کھانا اے لوڑ مدینے والے دا ساڈی نسلاں نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر سید محمد چاند پیر شاہ صاحب دامت برکاتم عالیہ اہلا و سہلا مرحبا دین تھا گرے خوش آمدید ویلکم تمام تشریف رکھو جندہ نام حسین اے لوگوں ہے سکون مدینے والے آخر شیر انتہائی ایک سال بنا انجے قدم قدم تے پیار کیتا سارا مال حضور توار دیتا انجے قدم قدم تے پیار کیتا سارا مال حضور توار دیتا سارا مال حضور توار دیتا کرو یاد کے دیتا سی ایک خاتون مدینے والے دا کرو یاد دیتا سی ایک خاتون مدینے والے دا جدا نام حسین گئے اے لوگوں سکون مدینے